اللہ اللہ میرے پاک نبی سفر دے اندر نے، آپ دے صحابہ بھی سفر اندر نے، ایک جھاڑیاں آئیاں نے، وادی آئی نا، دوپہر دا ویلا ہے، میرے پاک نبی نے فرمایا اے میرے صحابہ انہاں جھاڑیاں دے نیچے لیٹ جاؤ، چادراں بچھا لو، کپڑے بچھا لو، انہاں جھاڑیاں دے نیچے آرام کرو۔ اللہ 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 میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ انہاں جھاڑیاں دے نیچے لیٹ جاندے نے۔ آپ نے ایک جھاڑی نظر آئی، میرے پیارے محبوب علیہ السلام نے ایک جھاڑی نظر آئی، آپ نے ویکھے دا سایہ گہرا ہے، او دے نیچے چادر بچھا لئیے، آپ نے تلوار اس ٹانی دے نال لٹکا دی تھی۔ توجہ، تلوار ٹہنی دے نال لٹکا کے نیچے کپڑا بچھا کے آقا لیٹ گئے۔ ایک دشمن آیا ہے، لکدا آ رہا ہے، ریکی کردہ آ رہا ہے، لکدا چھپدا آ رہا ہے، اچانک نبی پاک کو لے آ گیا، آ کے نبی پاک دی تلوار پکڑ لئی، شاخ دے نالو ٹہنی نالو تلوار اتار لئی تے نبی پاک تے لہران لگ پیا ہے تے نال کی کہندا ہے میں یمنعوکا منی میں یاسمکا منی۔ ساڑھے لاتو منات نو غلط کہنے والے آ، ساڑھے بتا نو غلط کہنے والے آ، عزا تے حبل نو باطل کہنے والے آ، ہن دس تینوں میری تلوار تو کون بچائے گا؟ دس میری تلوار تو کون بچائے گا؟ دس میرے وار تو کون بچائے گا؟ اللہ دی قسم میرے نبی ڈولے نہیں، میرے نبی گھبرائے ہی نہیں۔ نبی ڈولے حالانکہ تلوار پکڑ رہی دشمن نے، انج لہرا رہے میں یاسمک منی میں یمنعک منی، کون بچائے گا؟ کون بچائے گا؟ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی نے ہمت نہیں ہاری، حوصلہ نہیں ہاریا، بڑے دلیری نال آپ نے فرمایا، بڑے حوصلے نال فرمایا اللہ کی فرمایا؟ بچان والا کون ہے؟ اللہ دی ذات ہے، اللہ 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 بچان والا وے، اللہ دی ذات بچان والی ہے، اللہ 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 بچان والا ہے۔ ایدہ ہاتھ کمب گیا، تلوار تھلے جا پئی، نبی پاک نے تلوار پکڑ لئی، آپ نے مسکرا کے فرمایا مینوں تے میرے اللہ نے بچا لیا ہے۔ او لات دیا پجاریا، منات دیا پجاریا، عزا دیا پجاریا، حبل دیا پجاریا، ہن تو دس تینوں کون بچائے گا؟ مینوں تے میرے اللہ نے بچا لیا ہے، ہن تو دس کون بچائے گا؟ تے کمبی جاندا ہے، نالے کمبدا پیا تے نالے کہندا کن خیر آخذ، کن خیر آخذ۔ سونیا میں جناب تو معافی دی توقع رکھنا، خیر دی توقع رکھنا، میں خیر دی توقع رکھنا۔ اللہ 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 کہندا سونیا میں خیر دی توقع رکھنا۔ میرے پاک نبی نے فرمایا او سن محمد دی بات، محمد توقع تے پورا اترن والا ہے، محمد توقع تے پورا اترن والا ہے، جے میرے کو معافی دی توقع رکھنا ہے جا میں تینوں معاف کر چھڑیا۔ اینے لائی دوڑ تے سا لیا جا کے اپنے پنڈ، سا چڑھیا اور لوکی پوچھن کی ہویا ہی؟ کہندا مساں جان بچی آئی تا، کہندا آج تے میں دنیا کائنات دے سب تو چنگے بندے کولوں آیا۔ او کیڑا چنگا بندہ؟ کہندا نہ پوچھو، آج تے اللہ جاندا ہے میں دنیا کائنات دے سب تو اچھے انسان کولوں آیا۔ او یار دس تے صحیح کیڑا ایڈا اچھا ہے؟ اونے کیا میں محمد کولوں؟ او چھڑ یارو دے نال تے ساڈی بندی نہیں۔ اونے کیا بندی ہے، بنے نہیں بندی نہ بنے، پر او دے ورگا چنگا بندہ ہی کوئی نہیں۔ جے محمد دی جگہ تے کو ہور ہوندا میری لاش گھر آنی سی، جے آمنہ دلال دی جگہ تے کوئی ہور ہوندا نا پھر میری میت ہی گھر پہنچنی سی۔ میں سلامت آ گیا تے محمد اخلاق دی وجہ تو آ گیا۔ اللہ پاک نے کڈا چنگا بندہ بنایا ہے۔ اللہ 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 میں تلوار لہرائی ہے نا، میں پوچھیا کون بچائے گا؟ کہندا اللہ بچائے گا۔ میرا ہاتھ کمب گیا، تلوار تھلے جا پئی۔ اللہ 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 پھر انہوں نے پوچھیا کون بچائے گا؟ میں کیا کن خیر آخذ، میرے نال چنگا سلوک کرو، مہربانی کرو۔ انہیں اشارہ کیتا جا دوڑ جا میں تینوں معاف کر چھڑیا ہے۔ جے محمد دی تھاں تے کو ہور ہوندا میرے ٹوٹے کر دیندا۔ اے محمد دا حوصلہ سے میری جان بچ گئی۔ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔
اللہ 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 نبی پاک دے صحابہ جا رہے نے سمندر دے کنارے جا رہے نے کوئی مارکا پیش آئے ابو عبیدہ بن جراح لشکر دے امیر نے فوج دے کمانڈر نے اللہ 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 راشن تھوڑا جائے دو کھجوراں مل دیا رہیاں صحابہ کھاندے رہے میرے کارواں کہنے لگا بھی کھجوراں تھوڑیاں نے سفر زیادہ ہے ایک کھجور ملے گی کی ملے گا ایک کھجور ٹھیک ہے جناب ایک تے گزارا کران گے ایک ویلا آیا کھجوراں مک گئیاں میرے قافلہ نے کیا گٹھلیاں چوس کے گزارا کرنا پے گا گٹھلیاں چوس کے کھجوراں تے مک گئیاں نے اللہ جاندا ہے ایک صحابی بھی نہیں گھبرایا کسی نے یہ بھی نہیں کیا چنگا سی کلمہ پڑھ بیٹھے مصیبت نو پی گیا اوتھے واہ موجاں سن اللہ دی قسمیں کسے ایک صحابی نے نہ اللہ دا گلا کیتا نہ رسول دا گلا کیتا اللہ دی ذات تے توکل کیتا ہے سمندر دے کنارے جا رہے نے ایک مچھلی نے چھلانگ ماری جویں مچھلیاں ٹپدیاں نا انج پڑکی تے کنارے تو باہر آ گئی ایڈی وڈی مچھی سی صحابہ کئی دن تک کھاندے رہے گوشت مکیا ہی نہیں آخر صحابہ دا قافلہ مدینے پہنچے آنا نبی پاک نے ساری گل سنائی آپ نے فرمایا لے آؤ پھر میرا بھی حصہ لے آؤ نا کہندے یا رسول اللہ گوشت بچے آئے اسی نال لے کے آئے ہیں اللہ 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 آپ نے فرمایا تانوں اللہ نے توکل دا صلہ عطا فرمایا یہ تانوں اللہ نے توکل دا تحفہ عطا فرمایا یہ اللہ دی طرفوں تحفہ ملیا ہے اللہ دی طرفوں انعام ملیا ہے جڑا اللہ دی ذات تے توکل کردا ہے اللہ انہوں کافی ہو جاندا ہے میں توکل علی اللہ فہو حسبہ اللہ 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 مسلمانوں غور کرنا میرے نبی دا توکل کیسا ہے انبیاء دا توکل کیسا ہے سبحان اللہ میرے پاک نبی دا توکل کیسا ہے اللہ دے نبیاں دا توکل کیسا سبحان اللہ رات نو میرے پاک نبی اپنے گھر تشریف فرما نے ابو بکر نال سیٹنگ ہو چکی ہے کہ ہجرت کر کے مدینے جانا ہے اللہ اللہ ادھر مکے دیاں کافران نے تلواراں پکڑیاں نے میرے نبی دے گھر دا محاصرہ کر لیا ہے میرے نبی دے مکان دا محاصرہ کر لیا ہے اج جان نہیں دینا محمد نو جان نہیں دینا میرے پاک نبی نے جناب علی نو تیار کر لیا علی جی تو میرے بستر تے لیٹنا ہے میرے کولے کافراں دی امانتاں نے میرے مدینے جان تو بعد انہاں کافراں دی امانتاں واپس کرنیاں نے کوئی اے نہ کہہ سکے نبی چلا گیا ساڈی امانت لے گیا ہے نا میں خیانت کرنے والا نہیں میرے جان تو بعد سب دی امانتاں حوالے کر دینی اللہ اللہ علی نبی دے بستر واسطے تیار ہو گئے ابو بکر سفر واسطے تیار ہو گئے رات نو آرڈر مل گیا سونے نکل جاؤ اللہ جی کیویں نکلنا باہر تے کافراں پہرا لایا ہے تلواراں لے کے کھڑے نے آپ نے فرمایا سونیا بچان والا کون ہے بچان والی ذات اللہ دیے اللہ جی میں کی کرنا ہے فرمایا سورت یاسین پڑھ کی پڑھ تے ہاتھ اندر مٹی لے لے جدو باہر نکلے انج کر کے کافراں وال مٹی سڑ دیں مٹی سٹنا تیرا کام ہے انہاں نو چنیا کر دینا میرا کام ہے سونے تیرا وال بھی نہیں ویکھ سکن گے تو مٹی چھوڑ دے میری ذات تے توکل کر نکل جا میرے پاک نبی نے سورت یاسین پڑھی وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ میرے پاک نبی اللہ دا قرآن پڑھ دے جا رہے نے سورت یاسین دیاں تلاوتاں کر دے جا رہے نے اللہ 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 دی ذات ڈوراں سٹیاں نے اللہ دی ذات توکل کیتا ہے اللہ اللہ میرے پاک نبی گزر گئے انہاں کافراں نو پتہ بھی نہ چلیا انہاں کافراں نو پتہ بھی نہ چلیا میرے پاک نبی گزر گئے اللہ اللہ حضور چلے گئے نا تے اکھاں پہ ملن
ایک کہندا یار ہوا جی آئی ہے اکھاں 'چ مٹی پੈ گئی، دوجا آندا میریاں اکھاں 'چ بھی ریت پੈ گئی، سمجھ نہیں آن ڈئی۔ حضرات سارے اکھاں پہ مل، وہ اکھاں ملدے رہ گئے، حضور مدینے دے سفر تے روانہ ہو گئے۔ بچاؤن والا کون ہے؟ بولو۔ اس مالک دا نام وچ برکتاں بڑیاں نے، اس کریم دے نام وچ برکتاں بڑیاں نے۔ اللہ اپنے مالک دا نام پکاریا کر، ہر اوکھے سوکھے ویلے تے اپنے مالک دا نام پکاریا کر۔ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، اللہ اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ مولا شفاواں ہی شفاواں نے، تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا، اے میرے سونے اللہ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا، رحمتاں دا مرکز بن گئیاں او تھاواں نے، رحمتاں دا مرکز بن گئیاں او تھاواں نے، اللہ تیرے نام وچ مولا شفاواں ہی شفاواں نے، تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے۔ اللہ اکبر کبیرہ۔ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ اللہ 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 کھوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی، کہہ دیو کھوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی، کنوں؟ ہتھی جنوں سٹیا سکیاں پراواں نے، ہتھی جنوں سٹیا سکیاں پراواں نے۔ اللہ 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 پراواں نو پرا سمجھیا کرو، ویراں نو ویر سمجھیا کرو۔ اللہ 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 بھیڑاں پراواں دا خیال رکھیا کرو، کسے بھیڑ پراواں واسطے کنڈے نہ بچھایا کرو، کسے بھیڑ پرا دے واسطے دکھ دا سامان نہ بنیا کرو، کسے بھیڑ پرا دے واسطے پریشانیاں نہ کھڑیاں کریا کرو، محبت کریا کرو، پیار کریا کرو۔ اللہ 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 حضرات میں عرض کرنا چاہ رہے ہیں، اللہ دی ذات تے توکل کرنا ہے، اللہ دی ذات تے بھروسہ کرنا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جناب سیدنا ابراہیم علیہ السلام نے جدوں کافراں دا بت خانہ مشرکاں دا بت خانہ اجاڑیا ہے نا، بادشاہ دے دربار چ بحث چلی جی یہ کم کنے کیتا ہے؟ وچ کچھ لوگ کہنے لگے جی سمینا فتن یذکرہم یقال لہ ابراہیم، ایک نوجوان ہے وہ اکثر کہندا رہندا بھی اے ککھ نہیں جے کر سکدے، اے کچھ نہیں جے کر سکدے، اے تے اپنے منہ تے بیٹھی مکھی نہیں اڑا سکدے، اے نہ کھے کرنی۔ سمینا ہم نے سنا فتن ایک نوجوان کو یقال لہ ابراہیم، اسے ابراہیم کہتے ہیں۔ انہیں کہ لے آؤ ابراہیم نو، ابراہیم نے ہاں بھائی اے ساڑھے رباں دا حال تو کیتا ہے؟ سیانے بنو، اے کوڑا کدے موڑے تے ہے؟ اور کوڑا تے ہے چودھری دے موڑے پوچھو مینوں ڈے ہو، اللہ قتل تے دیکھو لے مینوں کی پوچھ دے ہو، انہوں پوچھو نہیں تے کم از کم انہاں نو پوچھ لو تانوں کنے مارے جنہ تانوں پتر دینے نے، انہاں کولوں پتراں دیاں آساں لائی بیٹھے ہو، انہاں کولوں روزی دیاں آساں لائی بیٹھے ہو، انہاں کولوں شفا دیاں آساں لائی بیٹھے چلے ہو، جڑے اپنا آپ نہیں بچا سکے تہاڈا انہاں کی بچانے، انہاں نو پوچھو تانوں کنے مارے؟ کہنے لگے ابراہیم تن چنگا بھلا پتا ہے بول نہیں سکتے، تن چنگا بھلا پتا ہے بول۔ ایک وچوں شرارتی جا بولیا اے دنال دلیل دی گل نہ کرو، جے دلیل دی گل کرو گے مارے جاؤ گے، تو آڑے کل دلیل کوئی نہیں، اے دے کل دلیل نہ عقلی بھی نے نقلی بھی نے۔ اللہ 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 میرے آکے لگو ہر کو
वंसुरू आलिहतकुम, इनू अग अंदर साड़ दो इब्राहिम नू, अपने रब्बां दी मदद करो, इब्राहिम नू अग अंदर जलाओ, इहदे नाल बहस ना करो लाजवाब हो जाओगे, गुफ्तगू ना करो लाजवाब हो जाओगे, सवाल जवाब ना करो लाजवाब हो जाओगे। तुहाडे पल्ले की है, कितना कच्चा ते बोडा कीदा तुहाडा है। अल्लाह अल्लाह अल्लाह, मेरे आके लगो इनू अग अंदर जला दो, इनू अग अंदर जला दो। हर्रिकू वंसुरू आलिहतकुम इन कुंतुम फाइलीन। एक बोलिया मैं गड्ढा लकड़ा ना दे देंगा इनू साड़न वास्ते, दूजा बोलिया एक गड्ढा मैं भी दे देंगा। नजरां मनन लग पे अपने रब्बां वास्ते, इब्राहिम नू जलाण वास्ते मैं नहीं ये लकड़ां देंगा। ढेरां दे ढेर लग गए, लियाओ इब्राहिम नू सुटिए। इब्राहिम फरमान लगे फड़ो मेरी बांह छड़ के आओ मेरे विच। वो कहते जेड़ा इनू छड़न जाएगा वो आप कितने बचेगा। ओ कोई हिसाब लाओ, इनू अग च सुटिए। शैतान ने मशवरा दिता मिंजनीक बनाओ, गोपिया बनाओ, इनू ओदे अंदर बिठाओ, चूल्हा बनाओ, इंज हिलारा दो, हिलारा दे के यकदम छड़ दो, ये अग दे दरम्यान अंदर जाएगा। हजरात सुनो जरा, इब्राहिम अलैहिस्सलाम मिंजनीक ते बैठे ने, चूल्हे ते बैठे ने, हिलारे दिते जा रहे ने, ओ हिलारे दे रहे ने। इब्राहिम दियां निगाहां आसमान वाल उठियां, ए आसमान वाले रब्बा, उत्ते तू कल्ला है, थले तेरा मुवाहिद इब्राहिम कल्ला है, ऊपर तेरी जात कल्ली है, नीचे मेरा मौजूद कल्ला है। ए सारे ठाकरां दे पुजारी, ए सारे सनम दे पुजारी, सारे बुतां दे पुजारी, सारे मूर्तियां दे पुजारी, सारे सनम दे पुजारी। अल्लाह अल्लाह अल्लाह, अरशां वाले या रब्बा, बचाना ते तू बचाना है, मेरा तवक्कल तेरी जात ते वे। और जुमला की बोले आए, हस्बी अल्लाह, हस्बी अल्लाह, अल्लाह अल्लाह अल्लाह। मेरी जिंदगी अंदर भी एक औखा मोड़ आया सी, मैं भी ऐसे जुमले दा वजीफा कीता, अल्लाह पाक ने मेरी मुश्किल आसान कर दी थी, अल्लाह पाक ने औखा वेला सौखा कर छड़िया। सुभान अल्लाह सुभान अल्लाह। वीरो विरद बना लो, बहनों विरद बना लो, नौजवानों विरद बना लो, बेटियों विरद बना लो। हस्बी अल्लाह, हस्बी अल्लाहु व निअमल वकील। अल्लाह अल्लाह अल्लाह, उस मालिक नू पुकारिया करो, उस करीम नू पुकारिया करो, उस मालिक दा नाम जपिया करो। मैं सदके जावां, कुर्बान जावां, इस वास्ते मैं पाकिस्तान दी गली गली कह रहा, अल्लाह अल्लाह करिए, कह दियो अल्लाह अल्लाह करिए तां गल बनदी है, कलिमा हक दा पढ़िए तां गल बनदी है। अल्लाह अल्लाह करिए तां गल बनदी है, कलिमा हक दा पढ़िए तां गल बनदी है। मैं अल्लाह खालिक मालिक कुल जहाना दा, कोई हद हिसाब नहीं उस दियां शानां दा। अल्लाह खालिक मालिक कुल जहानां दा, कोई हद हिसाब नहीं उस दियां शानां दा। पल पल उस तो डरिए, पल पल उस तो डरिए तां गल बनदी है, पल पल उस तो डरिए तां गल बनदी है। कलिमा हक दा पढ़िए तां गल बनदी है, अल्लाह अल्लाह करिए तां गल बनदी है। कलिमा हक दा पढ़िए तां गल बनदी है। अल्लाह अल्लाह। एक जुमला बड़े प्यार वाला, तवज्जो फरमाना जरा। मेरा रहबर तेरा रहबर सोहना कमली वाला है, जिसदा रुतबा सारे जग तो आला है। वड्डे भरा वाला रौला ही है। मेरा रहबर तेरा रहबर सोहना कमली वाला है,
ਜਿਸ ਦਾ ਰੁਤਬਾ ਸਾਰੇ ਜੱਗ ਤੋਂ ਆਲਾਈ। ਦਰੂਦ ਨਬੀ ਤੇ ਪੜੀਏ, ਦਰੂਦ ਨਬੀ ਤੇ ਪੜੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ। ਦਰੂਦ ਨਬੀ ਤੇ ਪੜੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ। ਕਲਿਮਾ ਹੱਕ ਦਾ ਪੜੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ। ਕਲਿਮਾ ਹੱਕ ਦਾ ਪੜੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮਿੰਜਨੀਕ ਤੇ ਬੈਠੇ, ਝੂਲੇ ਤੇ बैठे ने, गोपिये ते बैठे की कह रहे ने, हस्बी अल्लाह व निअमल वकील। हस्बी अल्लाहु ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। ए मोमिनो अल्लाह दी ज़ात ते तवक्कल कर लो, मुसलमानों अल्लाह दी ज़ात ते तवक्कल कर लो, बहनों अल्लाह दी ज़ात ते तवक्कल कर लो, भाइयों अल्लाह दी ज़ात ते तवक्कल कर लो। हर औखे सौखे मामलात अंदर अल्लाह दी ज़ात ते तवक्कल कर लो। जो बंदा अल्लाह दी ज़ात ते तवक्कल करदा है अल्लाह मायूस नहीं करदा। अल्लाह दी ज़ात ते तवक्कल करेगा अल्लाह मायूस नहीं करेगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, अल्लाहु अकबर कबीरा। हज़रात गिरामी तवज्जो फरमाओ जरा, फिरौन दियां फौजां पिछे लगियां सन मूसा अलैहिस्सलाम दे। नबियां च ताकत तुहानूं पता है, दो बंदे लड़ पए ते एक सी किबती, वो चढ़ाई कर रहा सी, मूसा अलैहिस्सलाम ने छड़ाउण दी कोशिश, छड्डे ना, एवें घसुन मार बैठे, उत्थे ढेरी हो गया। फिरौन दियां फौजां पिछे लग गईयां। हज़रात गिरामी की दी ज़ात ते तवक्कल कीता है, अल्लाह दी ज़ात ते। एक बारी जदों दरिया दे किनारे ते साथियां नूं नाल लैके पहुंचे, दरिया चढ़िया सी। अल्लाह जी हुण की बन गया, फिरौन दियां फौजां पिछे ने। फरमाया सोहणिया घबराने वाली किहड़ी गल है, हत्थ च की हो? या अल्लाह आसा है। फरमाया मार पानी ते। या अल्लाह पानी ते आसा? फरमाया तू मार, तेरा काम है मेरी ज़ात ते भरोसा करके आसा मारना, साडा काम है मोटरवे बना देना। थल्ले पानी चलेगा, पानी दी तह दे उत्ते रस्ते बना देंगा। किने आसा मारिया? की दी ज़ात ते तवक्कल करके? अल्लाह दी ज़ात ते तवक्कल करके आसा मारिया। अल्लाह ने पानी ते रस्ते बनाए। जो पार चले गए तो फिरौन ते दी फौज भी मगर ही दरम्यान च पहुंचे ना। या अल्लाह तो फिर मगर आ गए। फरमाया आसा मारो ना। या अल्लाह फिर की होएगा? फरमाया फिर वेख तमाशा, तो आसा ते मार। आसा मारे, वो पानी दा पानी बन गया। फिरौन गर्क होण लग पिया। जो खोते आने शुरू होए तो कहना चाहता सी, मूसा मैं तेरे रब ते ईमान ले आना। अल्लाह ने कहा सारी जिंदगी बगावत की, मरोड़ गिची ये चल के, मरोड़ दी गिची ना मुराद दी। जेड़ा कहंदा सी आना रब्बुकुमुल आला, मैं वड्डा रब, आसमान वाला ते छोटा रब है, मैं वड्डा रब। अज भी वो आना रब्बुकुमुल आला कहने वाला, ओदी लाश अल्लाह ने पूरी दुनिया दे वास्ते निशाने इबरत बनाई। इस्तांबुल दे अजायब घर अंदर ओदी लाश पई, मिस्र दे अजायब घर अंदर ओदी लाश पई। आज भी जेड़ा कहंदा सी मेरे तो वड्डा रब। सारी कायनात तो सुपर पावर कौन है? अल्लाह दी ज़ात है। अल्लाह अल्लाह अल्लाह, माल के कायनात तो वड्डी कोई ज़ात नहीं। सारी कायनात दा कंट्रोल कब्जा अल्लाह दे कोल। गदा को बादशाह या बादशाहों को गदा कर दे, गदा को बादशाह या बादशाहों को गदा कर दे। मेरे मालिक तू जब चाहे किसी को क्या से क्या कर दे। मेरे मालिक तू जब चाहे किसी को क्या से क्या कर दे। अल्लाह अल्लाह, जिसे तू पकड़ ले उसे छुड़ा सकता नहीं कोई, उसे फिर कौन पकड़ेगा
جسے تو مولا رہا کر دے، اسے پھر کون پکڑے جس کو تو مولا رہا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے۔ اللہ اللہ اللہ، کبھی کنواں کبھی منڈی کبھی پھر جیل میں یوسف، کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف، کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے، کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے، گدھا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تجھ سے چاہے کیا سے کیا کر دے۔ مالک دیاں مرضیاں چل دیاں نے، مالک دیاں مرضیاں چل دیاں نے۔ اللہ اللہ اللہ، انک علی کل شیء قدیر۔ موسیٰ علیہ السلام نے ایک درخت لے بیٹھے سن تے سامنے سی پانی دا وڈا سارا کنواں، لوگ ڈول کڑ کڑ کے مالو پانی پلا رہے سن۔ موسیٰ علیہ السلام نے بیٹھے بیٹھے ویکھیا دو لڑکیاں نے، جوان نے، پردے دار نے، غیور نے، غیرت مند نے، سیڈ تے کھڑیاں نے، تے بڑی دیر ہو گئی ہے انہاں بیچاریاں دی واری نہیں آندی، انہاں نوں پانی نہیں پلان دیندے۔ تے جناب موسیٰ علیہ السلام قریب آئے، آ کے کہن لگے ما خطبکما، بی بی کی مسئلہ تہاڈا؟ میں ویکھ رہا بڑی دیر تو تسی کھڑیاں ہو، نہ پانی پلا دیاں نہ تہاڈی واری آندی، مسئلہ کی ہے؟ تے تہاڈے نال کوئی بھائی نہیں، کوئی باپ نہیں؟ قال تعالی نسقی حتی یصدر الریاح وابونا شیخ کبیر۔ موسیٰ کیا تسی کیوں کلیاں مال چراون آیاں، پردے وچوں رو کر بولیاں شعیب پیارے دیاں جائیاں، باپ یا ساڈا بڑھڑا ہویا، ویرا ویر نہیں ساڈا کوئی، باپ یا ساڈا بڑھڑا ہویا تے ویر نہیں ساڈا کوئی، اسی دوویں بھیڑاں بکریاں چاریے، ویرا اے مجبوری ہوئی۔ جناب موسیٰ علیہ السلام نے ڈول کھڑے آئے، پانی پلایا، اللہ اللہ اللہ، جناب موسیٰ علیہ السلام نے ڈول کھڑے آ پانی پلایا۔ قرآن کہندا فَسَقَى لَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ۔ پانی پلایا ڈول کڑ کے، بکریاں سیر ہو گیاں، اے بیبیاں پردے والیاں مال لے کے جا رہیاں نے۔ جناب موسیٰ درخت دے تھلے جا کے بیٹھ کے اللہ نال کالا ملا لیاں، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ جی میں تیری رحمت دا فقیر ہاں، اللہ جڑی تو رحمت نازل کیتی میں تیری رحمت دا فقیر ہاں، اللہ میں تیری رحمت دا سوالی ہاں۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرماؤ ذرا، وہ تو آواز آئی موسیٰ گھبرا نہیں، جڑے نیکیاں کرن والے نے میں مایوس نہیں کردا، نیکیاں کرن والے کدے مایوس نہیں ہویا کر دے۔ جے میری رضا واسطے نیکی کیتی ہو نا، میری ذات واسطے نیکی کیتی ہو نا، اللہ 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 تیاری کر لے، روٹی دا بندوبست بھی ہو رہا ہے تے روٹی پکان دا بندوبست بھی ہو رہا ہے، روٹی دا بندوبست بھی ہو رہا ہے تے روٹی پکان دا۔ بچیاں کر گئیاں نا، شعیب علیہ السلام آ کے نا نظر تے کمزور ہو گئی سی، مال ڈنگر نو ٹون
مال رجیا پتر کی گل خیر ہے اج مال رجیا ہے تے آ بھی پہلے گئی ابا جی کوئی اللہ دا بندہ سی کوئی رحم دل بندہ سی خدا ترس بندہ سی او جڑے اللہ والے ہوندے نے او پتھر دل نہیں ہوندے سخت دل نہیں ہوندے نرم دل ہوندے نمازیو پتھر دل نہ بنو نرم دل بنو نرم دل بنو پہنا واسطے پراواں واسطے برادری واسطے آنڈیاں گوانڈیاں نرم دل بنو ابا جی بڑا نرم دل بندہ سی انہوں سڑ تے ترس آیا تو انہیں آ کے نا بوکے کٹ کے صاف ستھرا پانی پیا اچھا وہ جدو خوبیاں دسیاں نا ابا جی انہیں ساڈے وال ایک نظر کر کے بھی نہیں ویکھیا ایڈا چنگا بندہ سی نظرہ چکا کے رکھیاں نے جناب شعیب سمجھ گئے انج دیاں عادتاں والے لوگ اللہ والے ہوندے نے جاؤ پتر ایک جنی جاؤ بلا کے لے آؤ ہور کچھ نہیں ایک ڈنگ دا کھانا ہی کھوا دیے ایک ٹائم دا اونا دوواں چو ایک آئی انشاءاللہ پھر کسی موقع تے بیان کرانگا اللہ اکبر کبیرہ مالک کائنات دی ذات تے توکل کیتا ہے اللہ دی ذات تے بھروسہ کیتا ہے خالق کبریا نے روٹی دا بندوبست بھی فرمایا روٹی پکان دا بندوبست بھی کر دیتا روٹی کھان آئے نا تے جناب شعیب علیہ السلام سمجھ گئے بندہ عام بندہ نہیں ہے تے اللہ والا ہے فرمایا میں تیرے ورگے بندے دی تلاش اندر ساں آ رل کے زندگی گزاریے اللہ دے دین دی خدمت کریے اللہ اکبر تو میری بکریاں چرایا کر میں تنوں اپنی بیٹی دا رشتہ دے دینا آپ رل کے زندگی گزار لے ہاں اللہ والے دے رشتے اللہ والے نالی پھب دینے اللہ والے دے رشتے اللہ والے نالی پھب دینے حضرات اللہ دی ذات تے توکل کر کے اللہ دی رضا واسطے نیکی کی تھی اللہ نے روٹی دا بندوبست بھی کر چھڑے جناب شعیب علیہ السلام نے اپنا دمہات بنا لیا واپس جان لگے نا نور نظر آیا اگ بالدی نظر آئی موسیٰ علیہ السلام کہنے لگے سورہ تو ٹھہر میں نا او تو اگ لے آواں سیکاں گے موسیٰ علیہ السلام نیڑے گے گو آواز آئی موسیٰ خبردار جتی لا کے آئیں اے اگ نہیں ہو تیرا رب ہے اے تیرے رب دے نور دی تجلی ہے جتیاں لا کے آئیں ادب دا مقام ہے اللہ پاک نے نبوت بھی عطا کر دی تھی اللہ نے پیغمبری بھی عطا کر دی تھی اللہ نے نبوت بھی عطا فرمائی اللہ پاک نے گھر بھی عطا فرمایا اللہ نے روٹی بھی عطا فرمائی روٹی پکان دا بندوبست بھی عطا فرمایا اللہ اللہ مسلمانوں اللہ دا قرآن کہہ رہا ہے وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ آخری قرآن دی ہے سنو تے بات نو ختم کریے اللہ پاک نے مومنہ دیاں خوبیاں بیان فرمائیاں اللہ پاک نے ایمان والیاں دے وصف بیان فرمائے اللہ اللہ نوواں پارہ ہے سورۃ انفال ہے اللہ نے نا اپنے مومن بندے دی خوبیاں دسیاں نے ہوں تے ہر بندہ دا میں مومن ہاں نشہ کردہ کہندا میں مومن پنگ دا سوٹا لاندا کہندا میں مومن چرس پیتی جاندا کہندا میں مومن ساری برادری دا جینا حرام کیتا کہندا میں مومن ہر دو نمبری کردہ کہندا میں مومن قرآن کی کہندا ہے قرآن کہندا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون مالک کائنات نے فرمایا جڑے مومن نے انہاں دی نشانیاں نے جدو اللہ دا ذکر کیتا جائے اللہ تو ڈر جاندے نے اللہ دا کلام پڑھیا جائے قرآن سن کے ایمان زیادہ ہو جاندے نے وعلا ربہم یتوکلون مومناں دی یہ بھی نشانی ہے کہ مومن اللہ دی ذات تے بھروسہ کر دے نے اللہ تعالیٰ سانو توکل عطا فرمائے یقین عطا فرمائے میرے بھائی عبد الخالق صاحب الریاض تو اور انہاں دی مسز میری بہن جنہیں تواڈے واسطے کھانے دا انتظام کیتا ہے اللہ انہوں نے ڈھیر برکتاں عطا فرمائے اللہ روزی اندر رزق اندر مال اندر جان اندر برکتاں عطا فرمائے اور اللہ تعالیٰ جنہ جنہ دعاواں دے بارے کیا ہے اللہ سب من دیاں مراداں عطا فرمائے ساڈا ایک بڑا خوبصورت نوجوان کل بچھڑ گیا
بھائی مشتاق چائے والا، شیخ مشتاق چائے والا میرے بڑے 30 سالہ میرے مقتدی جنہوں میں 30 سال جمعے پڑھائے، بابا رمضان ہوں سی اللہ بخشے، او دا پوترا جوان سال کل اٹیک ہویا ہے، اللہ نو پیارا ہو گیا، اس بچے واسطے دعا کرنی ہے، اللہ اس بچے رضوان سی نا، اللہ رضوان نو جنت عطا فرمائے، او دے ماں باپ نو پہنا پراواں نو نانکیاں دادکیاں نو اللہ صبر تے ہمت تے حوصلہ عطا فرمائے۔ اسی طرح شیخ شوکت صاحب مسجد قباء والے، اللہ تعالیٰ انہاں دی قبر بھی جنت دا باغ بڑھائے، اللہ انہاں دے درجات بھی بلند فرمائے۔ ایک بھائی نے اپنے بھائی واسطے دعا دی درخواست کیتی ہے، اللہ اس بھائی نو اور زیادہ آسانیاں عطا فرما۔ ایک میری ماں مسجد زمزم نل پیار کرنے والی، محبت کرنے والی، انہاں اپنی بیٹی دے واسطے درخواست کیتی ہے کہ دعا کرنا جمعے اللہ میری بیٹی نو صاحب اولاد کر دے، اللہ بچی نو نرینہ اولاد عطا فرمائے۔ اور بھی جو دلان چ خواہشاں لے کے آئے ہو، میں دعا کرنا اللہ پاک تنوں من دیاں مراداں دل دیاں خواہشاں عطا فرمائے۔ بھائی شیخ عبد الجبار واسطے میں دعا نہیں بند کرنی جب تک حج نہ کر کے آیا، اللہ انہوں حج کرایا، آمین کہہ دو آمین۔ تسی آئے ہو، اللہ پاک تہاڈیاں ساریاں مشکلاں آسان فرمائے، اللہ تہاڈیاں تنگیاں دور فرمائے، اللہ ہر معاملے اندر تہاڈی مدد فرمائے، مولا کریم تانوں دو جہان دیاں عزتاں عطا فرمائے۔ مستری سرور صاحب پیار کردے نے، محبت کردے نے، اللہ انہاں دا پیار بھی قبول فرمائے۔ فقیر وآخر دعوانا